اٹھی، اوہ والی ویکھی اوئے کہ بھائی اپنا۔ حفیظ اللہ سدا کوئی نہیں رہنا اوئے اتھے آ۔ جیندا رہو چاچا۔ اوئے قسمت آلیو کھاون اینی آ۔ ہاں۔ نصیب جنہاں دے نوں لکھے آ۔ اڈی آئی مٹھو توں دیا۔ او رب ریاد کھلایا۔ آویں ہائے سجن لوب جانی او جتھے آ۔ او گلاں روسو دیاں ڈھیر کرے سنی۔ ہاں۔ انہاں سبق نویں آئی نی او سکھے آ۔ او ایمان کسے دے جی نہ آیا۔ وچ گلی اگلا گو ملی اے۔ ٹر گیا سجنا دے اتھے آئی حفیظ اللہ راضی روی اے۔ جیندا رہو چاچا۔ گلا ڈونا کری آئی تروٹ گئی توں۔ پچھے۔ اوئی پچھے پردیس تیاری آ۔ ہاں۔ سجنا دی آئی موڈھے تے سٹ کے ٹریا ہن کھیسی آ۔ دے وچ دلیلاں اکلائی جاندا واں۔ ہاں۔ میں تاں ٹکی آئی ڈٹی نہیں آئی پیشی آ۔ زندگی ہووے۔ سجن مکھاں دور یا تکی جاویں نا۔ اللہ دیاں لگان کمال مایا۔ جانی او چوک پردیساں، پردیساں دے آئی گلیاں کیویں آ کھڈائیں گزرے سی۔ وسدا رہویں۔ گلاں ساریاں آئی حفیظ اللہ بوجھ لیساں۔ ہاں۔ کدی کوئی گھڑی اک مالیا غریباں نوں دسی۔ اپنا ماریا تاں چھاویں رکھیا۔ خوش رہو، خوش رہو۔ بیگانہ دھپی آئی کی ساڈ گدسی۔ جیندا رہو۔ اک دے پکھی وکھی سانجھ دے بولنا۔ لازمی۔ بلوچ موسیٰ، جدوں مالی بھری آئی باغ چھڑسی۔ خوش رہو۔ اے گلاں سمجھ آن دیاں ای نی۔ ہاں۔ کوئی کی ورل آئی کی بائی سوچسی۔ ڈولے سان سادا وان خاطر نہ آکھے نا۔ جی بابے شیاں دیا۔ اوئے حفیظ اللہ ٹر گیا تو پچھے آ۔ ہاں۔ اوئے سجن بیال کی یاد کرسی آ۔ خوش رہو۔ اوئے مان کسے دا ادھا جی نہ آیا۔ ہاں۔ وچ گلی اگلا گو ملی اے۔ او توڑ اپنا وکھی کسرا او، ہوندا اک ماں مویاں دی منجی تے اوسان مرسی۔ وسدا رہ، بھلا ہووے۔ دی چاچو کولوں پردیس تیاری سنی آ۔ ہم وی آئی انہاں ساڈے نال وعدہ ای کیتا۔ جیندا رہ۔ اک سنگ باغ کھلیانے آ، اوئے دوئے گھروں پانی کھنانے آئی پیتا۔ جی جی۔ او تے چپ کر کے چاچو احمد شیر باغ گیانی آ۔ ہاں جی، ہاں جی۔ اسی ہن لڑائی کی طریقہ۔ ایہہ کئی بری ہوندی ہے پیڑ وچھوڑے آلی آ۔ جی جی۔ بھائی سادی ہے کو ساڈا پھاٹ جدائی دا کسے نی آئی سیتا۔ شاباش۔ اگے تے چوپیاں چ بہہ وسدیا سے۔ زندہ باد۔ چاچو ہن گل دکھاں دا گیا اک پائی طریقہ۔ ہاں جی۔ پری ساڈیاں نوں چا گیا نی۔ جی جی۔ بابے شیاں دیاں صدیاں دا مارا گلی کام۔ جی جی۔ جیڑی او بلوچ لکھدا کوئی نہیں بھجدے۔ سال اس جنہاں دا جاوی کی ہوئی ہو بدنی دام۔ زندہ باد۔ ہن ملام کیڑی نوں جاواں۔ ایتھوں جاسی واحد شریکا۔ ہاں جی۔ آکھے اتلے ملک دے لگ کے چاچو سنگ باغ لیا نی۔ سنگ میرے نوں ٹریا نی اک مار جھریٹا۔ جیندے وطناں تائیں اک واری توڑیا نکلیا۔ اکھیں ہن ساڈیاں توں گیاں او کڈھیتا، جانی باغ لوایا اک ربو جام دے بوٹے واس وے۔ جیندا رہ۔ سجن کولوں لد کے وگ گیا نی۔ پنڈ کر گئے لکھاں کوہاں the what they. مگر میں سجناں دے چاچو بھجدی جاواں۔ آسرے انج کر کے اللہ سوہنے دی آس دے۔ جی۔ میں راہیاں دے کولوں سد سد کے پچھاں، آ وی اوئے کسے ڈھولے ڈٹھی ہووے۔